مرحبا، مرحبا۔ ماشاءاللہ، یہ تھے حضرت علامہ مولانا قاری محمد شفاقت صاحب، اللہ کریم انہاں کی عمر بالخیر فرمائے۔ ماشاءاللہ، بڑا ہی مزہ آیا۔ آخری خطاب واسطے دعوت دین جا رہیا واں، بس صرف اک جملہ تے دعوت خطاب۔ سماع ثنائے مصطفیٰ ہے، سماع ثنائے حبیب خدا ہے، آج میلاد سرور انبیاء ہے، آج میلاد سرور انبیاء ہے، آج میلاد سرور انبیاء ہے۔ نبی کے گداؤ، ایک دوجے کو مبارک سناؤ۔ حضور آ گئے، حضور آ گئے۔ فلک کے ستارو، زمیں کی بہارو، سبھی خوشیاں مناؤ۔ دعوت خطاب کے لیے میں دعوت دین جا رہیا ہاں حضرت علامہ مولانا قاری قرآن، ماشاءاللہ، حضرت علامہ قاری قدرت اللہ طیبی صاحب نقشبندی صاحب تشریف لیان گے، اپنی سوہنی آواز نال ساڈے دلاں نوں مسرور فرمان گے۔ انہاں دے آن توں قبل محبت نال اک نعرے نال استقبال کرو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آمد مصطفیٰ۔ یا رسول اللہ، لبیک، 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 یا رسول اللہ۔